بھائی جن رستہ نہیں سوچا او بسم اللہ سے صلوات پڑھو چوچی آواز میں بس دروازہ ہوں بند کر دے دروازہ بند کر دے آؤ بس مزہ چاہتا ہوں ٹھیک ہے بسم اللہ سنا جلدی دے نال پھپھی زینب دے کول آ کے دی اماں اجازت دےویں آ میرا بابا غریب بیٹھا سنے دے سدائی والے آ تیری ہے نکلی آلی دی آواز آئی سکینہ ماں مر جاوی کیویں ویسے گھوڑے تیرا نال تیری میرے نال میرے ہاتھ بن کے آدی ہم ناراض نہ ہوئے اللہ دینا تے گل دا جواب دے میں آ سکینہ کیا پوچھنا چاہنی آدی اما مکہ دا شہرا تیرے نام محمد کافر حملہ کی دا میری دادی زہرا دا پیان کر لایا قرآن میرے سر دے رکھا ہی کہ شامی ابو گزر ہاتھ بن کے آدھیے بندے خدا کی تھائی میرا بابا ویخے آئی کر لے ماتم تیرے مذہبی جماعتم جہد حرامی گھوڑے تو لکھایا کھپے آدھنا شہید اللہ منا سر باز ملتانا لے دے میں ہونا بھی زبانی ری وے سنی آئی جی سکتو اسلام آباد ہونا ری وے بڑی آئی بھائی ندی بابا بابا فرام شادی ری وے دے مجلس موک گئی آئی او پڑھ رہے ہیں اشارے نہ لکھے او تیرا بابا بیٹھے آتے نہیں کھڑو تینوں میں بابا ملے گا ہون رو نہ رو تیرے مقدر دی باتے شہید میں پڑھ دین دی ویک رہی کھپے زانوں سے تیر کوان رکھے ای حرامی تیر چھوڑے تیر حسین دی پیشانی دی لگے خودہ ہس گیا دے جنو تیر لگے او تیرا بابا ہے سکینہ رو حوصلہ جانے میں نوکر میں نوکر بابا لکھ وری اکھا جنہ میں نال تھاری دھرتی تو بھی آرے ستائی علیا بھرنا تک رونی میرے پاسے ویچے یہ رازہ دار جب تک رینا اکبر دے مادمی ہو آنکھیں یا سوکھیں دھیر بابے دے کھو لئیے دویا دمت دے درکے پیا دے بابا میرا سرا سیادہ دے چھوڑ غیر حقل مار گیا دیا ماں چھوڑ میرا بابا کلا بھیا مرین ہے تو جیز رب چلیے دی خنجاری جہاں تھا بات ہے این حرامی سرنگ نال حد ہے تری جیز رب چلیے ستائی علیہ دی پیو دے گال رکھ ہے این حرامی خنجاری